حسنین بھٹی صاحب وی بیٹھے، تے جیویں کہ اوہناں بارے میں تہانوں دسیا کہ تقریباً سارے صوفی شاعراں تے اوہناں نے کم کیتا ہے۔ لیکن ایہناں کول سوال ایہہ ہے کہ بلھا بلھا کیوں ہے؟ بلھے سانوں ایسی کیہڑی کنجی دتی ہے جس کر کے اسیں بلھے نوں بہت منانے آں، بلھے دے گیت گانے آں؟ کیونکہ وحدت الوجود دی گل باقی صوفی شاعراں وی کیتی، اوہناں دا وی اپنا مقام ہے، اوہناں وی لکائی دی گل کیتی، انا الحق دا نعرہ پہلاں وی لگا۔ لیکن بلھے نے ایسی کیہڑی کنجی دتی ہے؟ تھوڑی جیہی رہنمائی کریا جی۔ جی جی، بلھے شاہ صاحب دی بہت ساریاں گلاں ہو رہیاں نیں۔ میں وی اس بارے گل کراں گا کہ اپنے دور دے اور ساڈے وی اس دور دے بہت وڈا فلاسفر، عظیم شاعر۔ میں بلھے شاہ صاحب نوں اس لئی عظیم آکھنا واں، اوہناں دا فلسفہ تے ہے ہی ہے، اصل وچ اوہ دھرتی نال جڑے ہوئے نیں۔ اوہ دھرتی کی ہے؟ پنجاب۔ در کھلا حشر عذاب دا، برا حال ہویا پنجاب دا۔ جدوں اپنی اپنی پے گئی، دھی ماں نوں لٹ کے لے گئی۔ تے جیہڑا بلھے شاہ صاحب دا پنجاب سی، شاہ صاحب نے اوہدی گل کیتی، کیہدے چ کیتی؟ پنجابی چ کیتی۔ لہذا بلھے شاہ مزاحمت دا نمائندہ ہے۔ اج وی پنجاب تے پنجابی نوں جس گل دی لوڑ ہے، اوہ ہے مزاحمت۔ تے میں بلھے شاہ صاحب نوں مزاحمت دے حوالے نال اک عظیم شاعر قرار دیاں گا کہ اوہناں نے قصور دی گل ہووے یا عام لوکائی دی گل ہووے، رسم و رواج دی گل ہووے، اوہناں کاری ضرب لائی سی اس نظام دے اتے، اس رسوم و رواج دے اتے، اور اک مزاحمت دی علامت بن کے سامنے آئے۔ اور اج وی پنجاب دی تقسیم دی یا ونڈی دی جیہڑی گل ہو رہی ہے اور پنجابی زبان دے حوالے نال جیہڑی گل کیتی جاندی ہے، اوہنوں پچھے سٹیا جاندا ہے۔ تساں کہیا انگریزی پہلے نمبر تے، اردو دوسرے تے، پنجابی تیسرے تے۔ اوہدے وچ وی اگر کسے شے دی سانوں لوڑ ہے اور بلھا اگر بلھا ہے تاں اوہ بلھا دھرتی نال جڑیا ہویا ہے۔ اوہ دھرتی پنجاب ہے، اس دھرتی دی زبان پنجابی ہے۔ تے بلھے شاہ صاحب اوہدے وچ گل کر رہے نیں۔ دیکھو، قصور دے حوالے نال جدوں اوہ گل کردے نیں، اوہ کہندے نیں، قصور بے دستور، اوتھے جانا بنیا ضرور، نہ کوئی پن نہ کوئی دان ہے، نہ کوئی لاگ دستور۔ دیکھو، 1692 توں لے کے 1785 دا جیہڑا سفر ہے بابا بلھے شاہ صاحب دا، اوہ اپنے دور دے وچ قصور بے دستور نوں دستور دین دی گل کردے نیں۔ اج وی ساڈی دھرتی نوں کس چیز دی لوڑ ہے؟ دستور دی، آئین دی پاسداری دی، عملداری دی۔ جیہدا دل کردا ہے نیب بنا لیندا ہے، جیہدا دل کردا ہے نیب نوں تروڑ دیندا ہے۔ تے گل اس عمل دی ہے کہ بلھے شاہ صاحب نے جیہڑی مزاحمت کیتی ہے اور جیہڑا اوہناں اپنا مزاحمتی ادب پیش کیتا، جیہدی وجہ توں بلھا نیں، اوہ قصور بے دستور۔ قصر قصور نام ہے، اوتھے منہوں نہ سکن بول، اوتھے سچے گردن ماریے، اوتھے جھوٹے کرن کلول۔ مطلب ایہہ ہے کہ جھوٹیاں دی حکومت ہے۔ تے بلھے شاہ صاحب اوہدے خلاف گل کر رہے نیں، کہہ رہے نیں میں اوتھے ضرور جانا ہے، مینوں مت روکو، میں اوہدے خلاف مزاحمت کرنی ہے، اک مزاحمت دا درس دے رہے نیں۔ لیکن ایہدے نال نال اوہ سماج نوں اک نظام دیندیاں جدوں گل کردے نیں، کدی اوہ عالماں دی دھون وچ جیہڑا پایا جان والا سریا اوہدی گل کردے نیں، کہندے نیں، علمو بس کریو یار، علم نہ آوے وچ شمار، اکو الف تیرے درکار۔ لیکن دوجے پاسے علم دی اوہ نندیا نہیں کردے، نال اوہ کہندے نیں، عالم فاضل میرے بھائی، پا پڑھیا میری عقل گوائی، دیوے عشق ہلارے تاں میں دسنا، میں پا پڑھیاں توں نسنا، میں پا پڑھیاں توں نسنا۔ کیونکہ a little لالچ is a dangerous thing. Bulleh شاہ صاحب نے گھٹ علم آلیاں دی مذمت کیتی ہے، عالماں دی مذمت نہیں کیتی۔ اس لئی see things the way they are meant to be seen. سانوں اس فلسفے دی جیہڑی سچائی ہے، جیہدی وجہ نال بلھا صاحب مشہور نیں اور بلھا نیں، اوہدے سب توں اہم علامت ایہہ وے کہ اوہناں رسوم و رواج جیہڑے غلط سن، اوہدے خلاف لکھیا اور مزاحمت دی علامت بن کے آئے۔ اج وی پنجاب دی دھرتی نوں اور پنجابیاں نوں اسے مزاحمت دی لوڑ ہے اور سانوں بلھے شاہ صاحب کول میسج لینا چاہیدا۔ سارے وحدت الوجود دی گل کر رہے نیں۔ بلھے شاہ صاحب دا بیانیہ اتنا طاقتور ہے اور اس بیانیے نوں منثور دی شکل وچ بیان کردے نیں۔ اوہ کہندے نیں، بے حد رمزاں دسدا نی ڈھولن ماہی، میم دے اوہلے وسدا نی ڈھولن ماہی، اولیاء منصور کہاوے تے آپے آپ نوں سولی چڑھاوے تے کول کھلو کے ہسدا نی ڈھولن ماہی۔ مینہ دے اوہلے وسدا نہیں ڈھولن ماہی۔ تے ایہہ جیہڑا فلسفہ بلھے شاہ صاحب نے وحدت الوجود دا، جیہڑا صوفیاء دا علامہ ابن عربی توں منسوب ہے، چل رہیا ساڈے تصوف دے وچ، اور برصغیر پاک و ہند وچ سارے صوفیاء نے استعمال کیتا ہے۔ اوہدا خوبصورت ترین بیان بلھے شاہ صاحب نے کیتا ہے اور دھرتی دی نمائندگی کیتی ہے۔ لہٰذا میں باجوہ صاحب نال گزارش کراں گا اور سامعین دے نال وی، ناظرین دے نال وی، کہ سانوں بلھے شاہ صاحب دے جیہڑا مزاحمتی ادب ہے، اوہدے توں رہنمائی لینی چاہیدی ہے۔ جس طرح کہ اوہ لکھدے وی نیں کہ جس ٹھانے دا توں مان کریں، اس نے تیرے نال نہ جانا۔ ظلم کریں تے لوک ستاویں، کسب پھڑے ہوئی لٹ کھانا۔ اپنا دس ٹکانا، کدھروں آیا، کدھر جانا۔ کتے ہے میر ملک سلطانا، کتے گئے لشکر ہزار، علموں بس کریو یار۔ تے لہٰذا شاہ صاحب نے جیہڑا پیغام دتا ہے، بلھے شاہ صاحب نے، اوہ وی مزاحمت اور پنجاب اور پنجابی نوں اج مزاحمتی ادب دی لوڑ ہے۔ بلھے شاہ صاحب ایہدی وجہ توں بلھے نیں، کیونکہ اوہناں نے اس پیغام نوں ٹیسی تے پہنچایا، عروج تے پہنچایا۔ بہت شکریہ۔ بہت مہربانی۔ کافی علم چ اضافہ ہو رہیا، کم از کم میرے تے ضرور ہو رہیا۔ مسعود خالد صاحب، پروین ملک صاحب تے فیر حسنین بھٹی صاحب دیاں گلاں۔ گل ایتھے تک پہنچی ہے کہ مزاحمت دی گل ہے۔ بلھے نے مزاحمت کیتی، اج دا پنجابی مزاحمت کیوں نہیں کردا؟ سیاسی اعتبار نال وی، اپنی زبان واسطے وی، اپنی رہتل واسطے، اپنے لباس واسطے، ہر شے واسطے بھیڈ بکری بن کے کیوں ٹر پیندا جدھر نوں کوئی ٹورے؟ تے بلھے نے ایہی کہیا کہ مزاحمت کرو، مظلوم دے نال کھلوئیو تے اپنے حق دی گل کرو۔ شبیر جی ساڈے نال نیں تے جیویں میں دسیا، وچار پرچار تے پریا ایہناں دی تنظیم دا ناں ہے تے وارث شاہ دے حوالے نال کافی ایہناں دا کم ہے۔ لیکن زبان جیہڑی بلھے نے استعمال کیتی، اوہ سی پنجابی، تاکہ لوکائی تک گل پہنچے۔ اج اسی رہ رہے ہاں ٹیکنالوجی دے دور وچ۔ اج سب توں وڈا سرچ انجن گوگل ہے۔ گوگل تے تسی انگریزی چ پنجاب لکھو، دوواں پنجاباں دی گل ہوندی ہے، اوہدے رقبے دی گل ہوندی ہے۔ ایچی بیچی ہر انفارمیشن تہانوں ملدی ہے۔ اس توں بعد اردو، اس توں بعد گرمکھی۔ شاہ مکھی وچ ٹیکنالوجی توں سانوں کوئی اینا ڈیٹا کیوں نہیں لبھدا؟ کیونکہ تہاڈا تنظیم نال تعلق ہے، تاں کر کے میں سوال کرنا چاہ رہیا کہ اج دے نوجوان نوں یا آئندہ آن والیاں نسلاں نوں کی کرنا چاہیدا ہے کہ بلھے دا ایہہ سارا کلام، بلھے دا ایہہ سارا نظریہ۔